اور پنجرا بناتا دیوار دے نال کبوتراں دے نال۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے اور سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے، آمین۔ تو جو جو بھی بہن بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تو جی گھر دے ماشاءاللہ سکول بچے نہیں گئے، چھٹیاں نیں اجے۔ اور منیب کچھ کل دا کچھ بہتر ہے، بخار سی اور میڈیسن لیاندی سی رات، لیکن اللہ دا شکر کچھ آرام ہے۔ لائی ہے جی جھاڑو، کیونکہ چھٹیاں نیں، کہندی مما میں کرنا ہے جی کم۔ میں کہیا چلو جی تسی کر لو۔ اور کپڑے اجے کل دے ایتھے پئے، میں چکے ہی نہیں گے۔ اور جی نیچے اوہنے وچھاتی ہے جی چٹائی، کہندی مما چٹائی وچھاتی ہے نیچے۔ چلو جی، میں کہیا جیویں تہانوں صحیح لگدا ہے کر لو جی۔ السلام علیکم آپی، کیا حال چال ہے؟ ٹھیک۔ واہ جی واہ، بچے کھیڈ رہے، اقرا دوستاں آئیاں اقرا نوں ملن۔ نور، نیہا اور اقصیٰ، اقرا اور ادھر منیب کھڑا ہے جی۔ منیب، کیویں، طبیعت صحیح ہے؟ تھوڑی جیہی۔ تھوڑی جیہی صحیح ہے۔ دوائی ہلے پئی ہے، اوہ تسی کھاؤ اور پوری صحیح ہو جائے گی۔ صحیح ہے؟ وعلیکم السلام۔ او جی میں بنان لگی جی دوپہر دا کھانا اور میں آلو منگوائے سی، آلو اور انڈے بنان لگی آں جی۔ اج کافی دناں بعد بنان لگی سالن، کوئی سمجھ نہیں سی آ رہیا بھئی کیہڑی چیز پکاوے بندہ۔ تو فیر میں نا آلو ہی منگا لئے اور انڈا منگا لیا۔ ایہہ ہے جی اک انڈا، ایہہ پائیا آلو نیں، تے پیاز، لہسن، ہری مرچ اور ٹماٹر۔ اور میں کہیا مصالحہ بنا لواں، فیر بنانے آں جی دوپہر دا کھانا۔ مما جی، ایک ہی انڈا؟ ہاں جی، اک انڈا۔ انڈے پتہ کڈے مہنگے آ۔ اک ہی انڈا اور پائیا آلوآں چ اک بہت ہے۔ یہ ہے پیاز، ٹماٹر، آلو، ہری مرچیں، ادرک، لہسن۔ لہسن اور ہری مرچ۔ اور جی میں بنان لگی سالن۔ اور لائٹر کدھر گیا؟ آہ لبھ گیا۔ اور میں کہیا جی سالن بنا لواں، سامان سارا بن گیا ہے۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ نال ہی کٹ لاں گے جی لہسن اور ہری مرچ۔ اج گھیو پانے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی گھیو وی پا دتا میں۔ اور ہن ذرا پیاز ہو جان تھوڑے براؤن اور میں مصالحہ کٹ لواں۔ جی ماشاءاللہ پیاز ہلکے ہلکے براؤن ہو گئے، زیادہ لال نہیں میں کیتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہتے براؤن نہیں میں کیتے، صاف نہیں کیتے۔ مصالحہ پا دتا ہے اور میں کہیا ذرا کُ بھن کے اور فیر آلو پانے آں جی۔ تو جی ماشاءاللہ مصالحہ بھج گیا ہے اور میں ہن پان لگی جی آلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور پانی پا داں گے تھوڑا جیہا، جیویں آلو گلن گے فیر انڈے پا داں گے جی۔ اوہ شورا نہیں کرنا، بس بھونویں جیہے پکاواں گے۔ شورے والے نہیں صحیح لگدے۔ اقرا، شورا کر لئیے؟ ہاں، بچے وی نہیں کھاندے۔ میں کہیا چل کر لاں گے، کہندے نہیں، شورے والے نہ بنائیں مما۔ چلو جی، ہلکا جیہا پانی پاؤنے آں، آلو گل جان۔ اور آٹا میں گن کے رکھیا ہے اور نال روٹی بنا لینے آں۔ تو جی اقرا ہونی کھیڈدے کھیڈدے ہن آ گئے جی چھت تے۔ ہاں جی۔ اور ماشاءاللہ کافی موسم پیارا ہے، دو تن دن ہو گئے بارشاں پے رہیاں نیں اور بالکل دھپ نہیں نکلی اور ٹھنڈی ہوا ہے، گرمی دا زور ٹٹ گیا ہے جی۔ یہ دیکھیں جی، ہوا وی چل رہی ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا اور سکون ماحول ہے، بالکل ہی دھپ نہیں ہیگی۔ اور میں وی چھت تے ہی آ گئی، فیر میں کہیا چلو دیکھ کے تے آواں کی کردے بچے۔ چلو فیر ٹھیک آ، آ جاؤ تسی نیچے اور میں روٹی بنان لگی آں، سالن بن چلا ہے۔ یہ ہے پیڑے، مما جی بنا رہی ہیں روٹی۔ ہاں جی، پیڑے میں بنا لئے سی اور آٹا پتلا ہی ہو گیا اور دو روٹیاں بن گئیاں ہیں اور بس تھوڑیاں جیہیاں رہ گئیاں نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی سالن ماشاءاللہ بن گیا ہے۔ اج کھانا ہو چلا بس ریڈی۔ اور آٹا پتہ نہیں کیوں پتلا آ گیا، کہ موسم وی سگوں صحیح اے، آٹا صحیح نہیں اے۔ ماشاءاللہ سالن تیار اے جی۔ ایہہ اے جی آلو آنڈیاں دا سالن اور روٹی وی تیار اے۔ آ گئے پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے یہ دوپہر کا کھانا آلو اور انڈیاں کے ساتھ۔ مینوں تے بڑی بھکھ لگی اے جی، اور تسی وی آ جی جنے کھانی اے۔ کھا لیا سی اور میں ہن برتن وی دھو کے لے آئی۔ میں کہیا برتن رکھ لواں اور اتھوں جگہ وی صاف کیتی میں، کچن وی صاف کیتا، چلھا اپر رکھ دتا۔ اور جی ادھروں جگہ کرتی اج فارغ اور میز چک کے رکھتا جی ادھر۔ اور پنجرا بناتا دیوار دے نال کبوتراں دے نال، کبوتراں دا نا گھر بناتا اے جی دیوار دے نال۔ اور نیچے نا ڈر ای رہندا اے کہ بلیاں بہت پھردیاں نیں۔ کھڈا کدی کمرے چ رکھدے آں، کدی رکھدے جی صحن دے وچ، کہ کمرے چ گرمی ہوندی اے۔ پہلے پرلی دیوار نال لایا سی، اودھروں وی نہیں کوئی صحیح لگا۔ اور لیکن ایہہ وی اتھے صحیح آ، کوشش تے ہے وی نہیں آئے گی بلی، لیکن پتہ وی کوئی نہیں۔ ویسے مضبوط ای بنایا ندیم نے۔ اتھے صحیح اے، ذرا کھلا وی اے، اپنا گھمدے پھردے رہن گے وچ ای۔ تے جی اتھے سگوں صحیح اے۔ اور فٹافٹ چکیا میں، فٹافٹ ادھر ادھر رکھ دتا، ادھر جگہ خالی کر دتی بالکل۔ اور باقی بڑا سامان، اوہ بس ڈبے شبے رہ گئے اپر، باقی جگہ فارغ اے۔ تے ہن میں بنان لگی جی چاہ۔ میں کہیا ہن چاہ بنانے آں جی۔ میں آئی سی چھت تے، چھت تے بیٹھی ہوئی سی اور دیکھیے شام the time, سارا دن تے دھپ نہیں نکلی، ہن تھوڑی کو دیر نکلی سی اور شام the time, سورج غروب ہو رہیا اے، دیکھیے جی۔ اور ہلکی ہلکی بارش آنا شروع ہو گئی اے اور بدل وی کافی گوڑھے ہو گئے نیں۔ ہاں جی، چارپائیاں لے آئی میں کمرے چ، اور کیونکہ بارش پین دی وجہ نال ہو گئی اے کچھ سردی کافی، اور اس واسطے 2-3 دن ہو گئے کمرے سوں رہے آں، باہر بہت ٹھنڈ اے۔ اور میں کہیا بسترے کریے، منیب بسترے پھڑا مینوں۔ اور منجیاں فیر میں ڈاہ لئیاں اندر۔ اور کچھ منیب نوں بخار سی، 2 دن ہو گئے، اس واسطے سردی لگی سی ایہنوں۔ فیر میں کہیا باہر زیادہ سردی اے، اس واسطے کمرے سوواں گے اور طبیعت سیٹ ہو جائے گی۔ پھڑا دو گے بسترے؟ پھڑے جان گے؟ اوئے ہوئے، اوئے ہوئے، اج بسترے چکے جان دے جی۔ لیاؤ، پھڑاؤ۔ نہیں چکے جاندے جی۔ بڑے۔ ایہہ چادر پھڑا دو نا، ایہہ اورلی چادر، ایہہ والی۔ ہاں جی، اور کمرے چ وی پکھا لا لئی دا اے نا، سردی ہو جاندی اے، ٹھنڈی ہوا پکھے دی۔